قرآن پاک دے 30ویں سپارے دے وچ اک سورت ہے، سورہ ماعون۔ سورہ ماعون دے وچ اللہ رب العزت کی پئے فرماندے نیں؟ اللہ جو وی فرمایا، انہاں آیات دا ترجمہ میں اردو چ پڑھ کے سنانا۔ سورہ ماعون دی پہلی آیت دے وچ اللہ پاک پئے فرماندے نیں، کیا آپ نے اس کو دیکھا جو روزِ جزا کو جھٹلاتا ہے؟ دوسری آیت دے وچ پئے فرماندے نیں، پس وہ وہی ہے جو یتیم کو دھکے دیتا ہے۔ تیسری آیت دے وچ اللہ پاک پئے فرماندے نیں، اور مسکین کو کھانا کھلانے کی ترغیب نہیں دیتا۔ چوتھی آیت دے وچ اللہ پاک پئے فرماندے نیں، پس ان نمازیوں کے لیے ہلاکت ہے۔ پنجویں چ آہندے نیں پئے، جو اپنی نماز سے غافل ہیں۔ چھیویں آیت دے وچ اللہ پاک پئے فرماندے نیں، جو دکھلاوا کرتے ہیں۔ ستویں آیت دے وچ اللہ پاک پئے فرماندے نیں، اور برتنے کی چیز تک روکتے ہیں۔ ہن اک اک آیت تے اک اک آیت دا اک اک لفظ، اور اینوں ذرا توجہ دے نال سنیو کہ اودوں جہاناں نوں بنان والا خالق کی پیا آہندا ہے۔ آکھیا، کیا آپ نے اس شخص کو دیکھا جو روزِ جزا کو جھٹلاتا ہے؟ اس دن نوں جھٹلاندا ہے کہ جدوں جزا و سزا ملنی، جدوں حساب و کتاب ہونا ہے۔ آکھیا، اوہ کون ہے؟ اوہ اوہی شخص ہے جیہڑا یتیم نوں دھکے دیندا ہے۔ کدی تساں تے اساں یتیم نوں دھکے تے نہیں نا دتے؟ جیہڑا وی یتیم نظر آوندا، اوہدے سر تے ہتھ رکھنے آں نا۔ عید دے اتے، شبرات دے اتے، خوشی غمی دے اتے اوہدے سر تے ہتھ رکھنے آں۔ اسی بڑے چنگے، اسی تے نا یتیماں نوں دھکے دیندے۔ تیسری آیت وچ آہندے نیں، اور مسکین کو کھانا کھلانے کی ترغیب نہیں دیتا۔ اچھا، ہن مسکین کون ہے؟ اک ہوندا فقیر، اک ہوندا مسکین۔ جیہڑا فقیر ہوندا ہے نا، اوہدے دے کول تے کجھ نہ کجھ ہوندا ہے۔ مثال دے طور تے اوہدے کول اینا کو مال ہوندا ہے، اینے کو پیسے یا راشن یا وغیرہ وغیرہ ہوندا ہے کہ اوہنوں زکوٰۃ لاگو نہیں ہوندی، اوہ صدقہ نہ وی دے تے اوہدا چل جاندا۔ لیکن جیہڑا مسکین ہے، اوہ مسکین اوہنوں آہندے نیں کہ جیہدے کول کھانا وی کھان جوگے پیسے نہیں ہے، کجھ بالکل جیہڑا ضرورت مند، جیہڑا مستحق ہے۔ آکھیا، اور مسکین کو کھانا کھلانے کی ترغیب نہیں دیتا۔ فیر اگے کی آکھیا؟ نمازیو، ذرا توجہ فرمایو۔ اللہ فرمایا، پس ان نمازیوں کے لیے ہلاکت ہے۔ پنجویں آیت وچ آکھیا وی کنہاں واسطے؟ جو اپنی نماز سے غافل ہیں۔ جے پڑھی اے تے جی کردے آخری ٹائم تے جا پڑھی، کدی اوہ جان بجھ کے قضا کر چھڑی۔ پنج نمازاں نیں، جی کردے اک پڑھ لئی اے، چار پڑھیاں ہی نہیں۔ دو پڑھ لئیاں نیں، تن پڑھیاں ہی نہیں۔ مذاق کیتا، نمازاں دے نال وی مذاق، پڑھ لئی، پڑھ لئی، نہ پڑھی تے نہ سہی۔ فرضاں نوں مطلب انج کر چھڑیا جیویں نفل ہوندے۔ انہاں نمازیاں واسطے ہلاکت۔ چھیواں، جو دکھلاوا کرتے ہیں۔ ہن دکھلاوے دی ذرا تسی تشریح کرو، تفسیر کرو، اس گل نوں، دکھلاوے لفظ نوں کھولو کہ دکھلاوا کنوں آہندے نیں؟ ہلاکت ہے جیہڑا دکھلاوا کردا ہے۔ کسے ٹائم فیر انشاءاللہ اس ٹاپک دے اتے، صرف دکھلاوے دے اتے میں سپیچ کراں گا انشاءاللہ۔ ستواں آکھیا، اور برتنے کی چیز تک روکتے ہیں۔ کسے نوں کوئی شے چاہیدی ہووے، کوئی داتری چاہیدی ہووے، کوئی داتر چاہیدا ہووے، کوئی موٹر سائیکل چاہیدی ہووے یا کوئی چیز، مثال دینا پیا، ویسے ہر چیز تہاڈے کول استعمال دیاں شیواں ہے نیں، تہاڈے کول کوئی منگن آیا تے اوہنوں آکھیا، نہیں، میرے کول شے ہے ہی کوئی نہیں، انکار کر۔ ایہہ میں اپنے کولوں گل نہیں پیا کردا، سورہ ماعون دی آخری آیت دے وچ اللہ پیا فرماندا کہ اوہ استعمال دیاں شیواں نوں، ورتن والیاں شیواں نوں روکدا۔ گل پتہ کی؟ اگر حقیقت بیان کراں تے اساں قرآن نوں صرف اور صرف ثواب لین واسطے ہی پڑھیا کہ اک حرف دیاں اینیاں نیکیاں نیں اور اینے حرف ملن تے اک لفظ بندے تے لفظ دیاں اینیاں نیکیاں نیں۔ قرآن چ پڑھاں دے تے، رمضان دے وچ پڑھاں دے قرآن تے اینیاں نیکیاں نیں۔ قرآن نوں اسی صرف ثواب لین واسطے پڑھنے آں، قرآن نوں سمجھن واسطے اساں پڑھیا ہی نہیں۔ اگر اساں قرآن نوں سمجھن واسطے پڑھیا ہوندا نا، تے اج جتھے اوہ لوک اپڑ گئے نیں نا، انہاں توں کئی گنا اگاں اساں ہونا سی۔ اساں صرف اور صرف ثواب لین واسطے پڑھیا۔ ثواب تے چلو مل گیا، الحمدللہ ثم الحمدللہ، ثواب تے مل گیا، لیکن سمجھیا کیوں نہیں؟ اوہ کیوں نہیں، تسی اس چیز دی تکلف کیوں نہیں کردے کہ قرآن نوں سمجھیے؟ اوہ جیہڑے تحقیق کرن بیٹھے نیں صرف اس کتاب دے اتے، اوہ کیوں اگاں نیں؟ اوہ لوک ساڈے توں تاں ہی اگاں نیں، کیونکہ انہاں ساڈی کتاب دے اتے ریسرچ کیتی، اینوں غور نال پڑھیا، مطالعہ کیتا۔ ایہدا اک اک لفظ، اک اک حرف دا ترجمہ، تشریح، تفسیراں کر کر کے کہ ایہدے چ کی آکھیا گیا۔ اور جو آکھیا گیا، اوہناں آکھیا بھئی ایہہ جو آکھیا گیا، ایہہ حق ہے، سچ۔ اسی پڑھنے آں، سویرے وی، شامی وی، 12 وجے وی، دوپہرے وی، پتہ ہی نہیں کہ اسی پڑھدے کی آں۔ کدی قرآن نوں سمجھن واسطے پڑھو، تہانوں آپے ہی پتہ لگ جائے گا کہ قرآن سانوں آہندا کی، سمجھانا کی چاہندا۔ مکمل ضابطۂ حیات۔ ساڈا ہسنا، رونا، مرنا، جینا، اٹھنا، سونا، کھانا پینا، یعنی قصہ مختصر نظام زندگی جو وی ہے، ایہدا سارے معاملات جیہڑے نیں، ایہہ سانوں اک کتاب دے وچ ملدے نیں کہ اس طرح زندگی گزارو، انج جیو، انج مرو۔ خیر، میں تھوڑی جیہی گل کرنا چاہنا کہ جیہڑی آیت ہے دوسری اور تیسری سورہ ماعون دی، کدی ایہدے اتے توجہ کریو جے کہ کیا ساڈے کولوں حساب کتاب صرف اور صرف نمازاں دا لیا جانا؟ یا ساڈے کولوں حساب و کتاب صرف اور صرف روزیاں دا لیا جانا؟ اسی ایسے ہی غلط فہمی دے وچ مر چلے آں کہ ساڈے کولوں صرف اور صرف حساب نمازاں دا لیا جانا، روزیاں دا حساب لیا جانا، ساڈے کولوں حجاں دا ثواب لیا جانا۔ اسی ایسے ہی غلط فہمی دے وچ مر چلے آں۔ یاد رکھیو جے، اک حقوق اللہ جے، اک حقوق العباد جے۔ حقوق اللہ وی معاف نہیں، لیکن حقوق العباد اونی دیر تک معاف نہیں ہو سکدے جنی دیر تک بندہ معاف نہ کرے۔ حقوق اللہ اوہ اللہ جانے تے اوہ تہاڈا معاملہ ہے، لیکن حقوق العباد اودوں معاف ہو سکدے نیں جدوں اوہ بندہ خود معاف کرے۔ پڑوسیاں دے کوئی حقوق نہیں، محلے والیاں دے کوئی حقوق نہیں، رشتے داراں دے کوئی حقوق نہیں، دوستاں دے کوئی حقوق نہیں۔ غریب، مسکین، یتیم، ایہہ لفظ قرآن دے وچ پئے آؤندے نیں۔ سورہ ماعون دی جیہڑیاں میں دو آیتاں پڑھیاں نیں، دوسری تے تیسری، یتیماں دا تے مسکیناں دا ذکر کیتا گیا۔ اوہناں دا کوئی حق نہیں تہاڈے دے اتے۔ یاد رکھیو، تہاڈی جیب دے وچ جیہڑے پیسے آؤندے نیں، اوہ سارے تہاڈے نہیں ہوندے۔ تہاڈی جیب دے وچ یا تہاڈے گھر دے وچ جیہڑا مال ہوندا ہے، اوہ سارا تہاڈا نہیں ہوندا۔ اوہ یتیماں دا اوہدے چ حصہ ہوندا ہے، مسکیناں دا اوہدے چ حصہ ہوندا ہے، محتاجاں دا حصہ ہوندا ہے، غریباں دا حصہ ہوندا ہے، لیکن تہانوں ملیا ہوندا ہے۔ اس مال دے وچوں اگر تسی اوہناں دا حصہ نہ کڈھو گے، تے سمجھو کہ تسی اوہناں دا حق کھا رہے ہو۔ میں پوری ذمہ داری نال ایہہ گل آہنا، کوئی جوش خطابت چ آ کے نہیں کہہ رہیا۔ آیا مال تہاڈے کول ہے، تہاڈے ذریعے اوہناں نوں پہنچنا ہے۔ اگر اوہناں دا حق تساں نہیں کڈھیا، انج سمجھو کہ تسی یتیماں دا، مسکیناں دا، غریباں دا، محتاجاں دا تسی حق کھا رہے ہو۔ اور تساں اوہ سنیا نہیں، حضور صلی اللہ علیہ وسلم صحابہ دے وچ بیٹھے نیں تے گل پئے سناندے نیں، آہندے نیں، صحابہ، اک دن اللہ رب العزت نے اپنے جبریل نوں آکھیا کہ جبریل، فلاں فلاں بستی نوں الٹ دے۔ جبریل آہندے نیں، یا اللہ، اوہ بستی دے وچ تے اک تیرا برگزیدہ بندہ ہے جیہڑا تیری بڑی عبادت کردا ہے، کدی اکا لیٹ نہیں کردا، تے تیرا تے اوہ بڑا مطلب منن والا ہے، اوہنوں وی۔ اللہ آکھیا، اوہنوں پہلاں۔ جبرائیل آکھن لگے، اللہ، اوہنوں کیوں؟ اوہ تے تیری عبادت کردا ہے۔ اللہ آکھیا، صرف عبادت ہی کردا ہے، دوجیاں نوں نہیں دسدا، دوجیاں نوں نفع نقصان نہیں دسدا۔ ایہہ جیہڑی دنیا ہے، ایہہ جیہڑی دنیا ہے، ایہہ بریاں لوکاں دی وجہ توں خراب نہیں۔ اگر دنیا خراب ہے تے چنگیاں لوکاں دی خاموشی دی وجہ توں خراب ہے۔ ہاں ہاں، چنگے نیں بس بہتے ہی چنگے نیں، بھیڑے نوں روکنا ہی نہیں، آکھنا ہی نہیں، دسنا ہی نہیں۔ بس اسی چنگے آں، ساڈیاں نمازاں چل رہیاں نیں، ساڈے روزے چل رہے نیں، ساڈا میٹر چل رہیا، ساڈے حج چل رہے نیں، عمرے چل رہے نیں، بس ٹھیک ہے۔